السلام علیکم۔ روٹی۔ میں وی لے کے میں واپسی آندے وقت۔ چلے آں جی موبائل دی قسط بھرن۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ میرے آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ تو یہ بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، گھر کی روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ بچیاں نے سکول وی جانا اے، لیٹ ہو گیا سی، لیٹ اٹھی میں، طبیعت نہیں صحیح، بخار ہویا سی۔ جی چاہ بن گئی ماشاءاللہ، بچے وی کر رہے ناشتہ۔ سکول دی دیر ہو رہی سی، پر دیر ہو گئی اج۔ روٹی نہیں بنائی میں، کیک منگوا لیا میں۔ اے پیارے بہن بھائیو جی، جس نے ناشتہ کرنا ہے ہمارے ساتھ آ کے صبح کا ناشتہ کریں۔ ہو گیا وا تیار، میں کہیا اک وار کنگھی کردا سر چ تے چھوڑ کے آنے سکول۔ ماشاءاللہ ہو گئی تیار۔ ہاں جی۔ انکل آنٹی السلام علیکم۔ تے جلدی کر لو پتر۔ منیب کتھے آ؟ منیب بیگ لین گیا۔ بیگ لین گیا۔ چلو ٹھیک۔ آ جا منیب۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ تے جی منیب وی آ گیا، بیگ لے آیا۔ ہو گئے تیار؟ ہاں جی۔ انکل آنٹی السلام علیکم۔ چلو جلدی کر لو پت، فیر لیٹ ہو رہی ہے، چھوڑ کے آواں میں۔ بسترے سارے میں اکٹھے کر لئے آ، سائیڈ تے لا لئے، میں کہیا صفائی کردے آں۔ ادھر بیٹھا جی ندیم صاحب۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تسی ہن باہر دھپے بہہ جاؤ، میں ذرا جھاڑو لا لاں کمرے دی۔ صحیح ہے۔ نالے کپڑے وی چینج کر لواں میں۔ ہاں جی، کپڑے چینج کر لو۔ کنے دن ہو گئے اوہ وی پائے ہوئے نیں، گندے ہوئے نیں، لاہ دو۔ استری کر دینے کپڑے تہانوں میں۔ کپڑے چینج کرنے آ تے بازو اتر جائے گی قمیض دی۔ ہاں۔ کھلی ہے۔ ربڑ ہے۔ ربڑ ہے، بازو درد ہونی ہے، تاں میں پچھن نہیں کہ نہیں، کافی ہے۔ اوہ پہلے دن تے اوہنے قمیض پھاڑ دتی سی نا۔ ہاں جی۔ تے اوہ بازو اپر نہیں سی ہو رہیا، اوہنے پھڑ کے نا، کہندا پھاڑ دئیے، میں کہیا پھاڑ دے یار۔ ہاں جی۔ تے ایہدے لئی جیہڑی نا ایہدے ربڑ والی ہے۔ ربڑ والی ہے، کھل جاندی ہے۔ چلو۔ میں کہیا پہلے میں نا کپڑے استری کر دواں، فیر بعد چوں کردی آں کم، کیونکہ لائٹ فیر ہو جانی ہے بند۔ جی ماشاءاللہ صفائی کر لئی ہے میں۔ صحن دی وی کر لئی ہے۔ تو جی صفائی وغیرہ میں کر لئی ہے ساری گھر دی، اور بچے وی ماشاءاللہ گئے سکول۔ تے ہن میں کہیا اودھر جانی آں باجی ول کم کرن، کیونکہ بخار بہت تیز ہویا ہے، لیکن کم تے کرنا ہے نا۔ کم توں بغیر تے گزارا نہیں ہے، طبیعت صحیح ہووے یا نہ ہووے۔ تے بھین بھائی سانوں بہت دعاواں دے رہے نیں، اللہ تعالیٰ اوہناں بھین بھائیاں نوں وی لمی صحت والی، تندرستی والی زندگی عطا کرے، آمین۔ سب بھین بھائیاں نوں اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ تو اگر میری کوئی گل بھین بھائیاں نوں بری لگی ہووے تے میں تہہ دل نال اوہناں کولوں معذرت کردی۔ پریشانی اینی ہے، اللہ تعالیٰ ہی پریشانی دور کرن والا ہے، سب دی اللہ تعالیٰ پریشانی دور کرے۔ وی آ گئے سکولوں بچے اور میں وی آ گئی ادھروں کم کر کے۔ چلو، کر لئی وردی چینج؟ ہاں جی۔ چلو، میں روٹی بنانی، آٹا گنھیا ہویا وا۔ بنا لیا روٹی؟ ہاں جی، بنان لگی آں میں روٹی۔ آٹا میں گنھیا سی۔ بسم اللہ۔ ایہہ بن گئی جی روٹی۔ سالن رات دا۔ ٹھیک آ منیب؟ ہاں جی۔ یہ ہے جی گرم گرم اور نرم نرم روٹی ہو گئی تیار۔ تالا مارے۔ چلے آں جی موبائل دی قسط بھرن۔ ایہہ جی کارڈ، ایہہ وی ٹینشن آ جی، ہر مہینے قسط دینی ہے۔ تے اسی آئے آں بھائی نوں قسط دین موبائل دی۔ بھائی کنی؟ بھیا، دوسری قسط جمع ہو گئی تہاڈی، بقایا رہ گیا 39,200 روپے۔ 39,200 روپے کہہ رہے بھائی، دو قسطاں جمع ہو گئیاں نا۔ 39,200، دو قسطاں جمع ہو گئیاں، پچھے اٹھ رہ گئے۔ اچھا۔ کہ سسرال سالے وغیرہ آئے، کافی ہاتھا پائی ہوئی ہے۔ تے چھوٹی سی بات سی، اتنی بڑی بات بنا دی۔ جا کے چھوٹے چلے گئے۔ اور یہ ٹوٹ گئی، بازو ٹوٹ گیا۔ زیادہ فریکچر تو نہیں ہوا؟ نہیں، کچھ کمر کے اندر ہے، نقصان وغیرہ کافی ہے کمر میں۔ پھر؟ اب اللہ کی مہربانی، کچھ بہتر ہے پہلے سے۔ تو جی اسی آ گئے گھر، قسط بھر رہے آں موبائل دی۔ تے روٹیاں پئیاں سی دوپہر دیاں، نال اسی دہی بھلے لے آئے، تھوڑا جیہا سالن پیا سی آلوآں دا۔ میں کہیا ہن ایہو ہی کھا لینے آں۔ ایویں پیارے بھین بھائیو آ جاؤ، تسی وی ساڈے نال کھاؤ روٹی۔ جی ماشاءاللہ چاہ ہو گئی جی تیار۔ کھانا سب نے کھا لیا اے۔ میں کہیا ہن بناؤنی آں جی چاہ۔ تے میڈیسن میں اپنی وی لے آئی سی، کیونکہ طبیعت خراب سی میری۔ فیر میڈیسن وی لے کے میں واپسی آندے وقت۔ شاپر چ وی ہے گولیاں، نظر ای نئیں آئیاں۔ دوائی۔ تیار ہے ماشاءاللہ۔ آئیں پیارے بہن بھائیو جی، جس نے چائے پینی ہے ہمارے ساتھ آ کے چائے۔ وچھا لئے بسترے، سون دا ہو گیا ٹائم۔ ایہہ کمبل وچھانا، سدھا پھڑ نئیں۔ ہو گیا جی کمبل۔ ایہہ جی اقرا دی رضائی۔ آ جا، باہر آ جا۔ تو جی اسیں کردے آں اپنی ویڈیو دا اینڈ۔ فیر ملاں گے اچھا جیہا ولاگ لے کے۔ اپنے بھین بھائیاں دی خدمت چ حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ اور کمنٹ بھی اچھے اچھے کیجیے اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔